سحری نسرگی تے اذان نوں بانگ دین والے بزرگ ہن ہولی ہولی گھٹ ہوئی جاندے نیں۔ السلام علیکم بابے دیاں، سناؤ کہڑے رنگاں چ او؟ ٹھیک، امید ہے تسی تکڑے ہوسو گے۔ اج جناب میری سرگی دی صورتحال ویکھ کے تہانوں اندازہ ہو گیا ہونا کہ میں سرگی کیہدے نال کر رہیا۔ کوئی ٹینشن لین دی لوڑ کونی۔ اس توں پہلے بوہڑا پنجیا، اس توں بعد چاہ تے بسکٹ کھا لیا، اس توں بعد جناب اللہ نوں یاد کر کے مسیتی ول منہ کیتا تاں اللہ دے روبرو ہو کے جناب ادھی راتی ہنیرے وچوں لنگھدے کریندے پتہ لگا اے 5 پورے وج گئے تے روزہ بند ہونا اے، صرف 8-9 منٹ ہی رہ گئے۔ تے ہن آکھے انتظار کیہڑی، 1-2 کلے مسیتی نوں پندھ رہ گئے۔ اس توں اگوں جناب انہاں ڈیک چوائے تے لے کے سدھا مسیتی۔ اگوں مولوی صاحب آکھے اعلان کر، میں آکھے اعلان کردے آں جیویں۔ روزے دارو، اللہ نبی دے پیاریو، سحری the time ختم ہو گیا ہے، کھانا پینا بند کر دیو، اللہ نوں یاد کر کے نیت کر لو۔ سحری the time ختم ہو گیا ہے، کھانا پینا بند کر دیو، اللہ نوں یاد کر کے نیت کر لو۔ سحری دا اعلان میں انج ہی خوش ہو کے کیتا جیویں پچھلی راتی حکومت پٹرول تے ڈیزل دا نہیں اعلان کیتا۔ اس توں بعد نماز فجر دا آغاز ہو گیا۔ جنہاں احباب نے سنتاں پڑھنیاں، انہاں سنتاں ادا کیتیاں، جنہاں نے قرآن مجید دی تلاوت۔ اس توں بعد علماء کرام نے عوام نوں رمضان المبارک دے مسائل دے طور تے مسئلے دسے، جو عوام نے بڑی تجسس دے نال سنے۔ اس توں بعد جناب اسی رخ کر لیا بھلوال شہر۔ بھلوال شہر دے وچ میرا کوئی خاص کم کونی، میں اپنے مسجد دے قاری صاحب ہوراں نال گیا، انہاں the paper I government college Bhalwal دے اندر۔ تے اس توں بعد جناب اسی ظہر دی نماز ادا کیتی۔ اس توں بعد میں انتظار کرن لگ پیا، جیویں او سیانیاں دی اک مثال ہے نا کہ انتظار موت توں وی بھیڑا ہوندا۔ اوہ کار بالکل سنگویں میرے نال ہوئی، انتظار میں کرنا پیا۔ میں لور لور کدی کالج دی اکی گٹھا جاواں، کدی دوجی جاواں، ٹر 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 کے میں کوئی اگلا پچھلا پار نہ لبھا۔ مولوی صاحب ہوراں the paper جناب 1:30 وجے نال شروع ہویا تے 4 وجے نال ختم ہونا۔ اجے ہن ٹائم 3 وجے تے میں سوچاں میں کتاباں میں کیہڑی گٹھا کیہڑی لگاں۔ ایہہ کالج ویکھ کے میں اک اپنے ادارے توں بڑی خفگی جہی ہوئی۔ جتنا ادارہ پیسے لیندا، اتنا ادارہ کم کونی کردا۔ یقین منو کہ میں اپنے کیمرے دے وچ ادارہ ایہہ ڈسکور کرنا ہے تہاڈے اگاں۔ لڑکیاں اور نوجوان پیپر دین آئے ہن، کالج دا کوئی حال نہیں۔ ایہہ تاں بیٹھے بیٹھے میں اک بڑی پیاری گل یاد آ گئی، جو کہ موجودہ حالات دے طور تے بڑی اک خوبصورت جہی مسلماناں واسطے میسج وی ہے۔ موجودہ حالات دے نظر رکھدے ہوئے ناظرین، میں بیٹھے بیٹھے اک بڑی دلیل جہی یاد آ گئی کہ ناظرین ویکھو، ایران اک اتنا کمزور ترین ملک ہے، لیکن جس جذبے دے نال او ایہہ جنگ لڑ رہے، انہاں نوں 21 توپاں دی سلامی نہیں بلکہ 50 توپاں دی سلامی۔ خیر، انتظار اس گلاں دا ختم۔ میں تے جناب مولوی صاحب ہوری آ گئے واپس۔ میرے موبائل دی بیٹری ختم ہو گئی تے اس توں بعد کوئی شارٹ نہ ہی اپلوڈ ہویا۔ اس توں بعد میں گھر آ کے افطاری کیتی، افطاری توں بعد ایہہ چاہ پیندا پیا، چاہ توں بعد جناب ہن روٹی کھانی آ۔ تے چاہ شاہ پی کے تے جناب اس توں بعد ہن ٹر جانا اسی ترابیاں ول، ترابیاں پڑھن ٹر جانا۔ تے ناظرین، یقین منو، اتنی خوشی اس ٹائم ہوندی ہے جس ٹائم عشاء دی نماز ٹائم ترابیاں دے ویلے اتنی عوام مسجد دے وچ ہوندی ہے کہ ڈھڈوں دعا نکلدی ہے، اللہ پاک عالم اسلام دی حفاظت کرے، عالم اسلام نوں فتح یابی نصیب کرے۔ ایہہ آواز تے تسی سنی ہونی ہے ہر مسجد وچ، اللہ پاک آباد رکھے ساڈے ایمان اور اسلام نوں۔